السلام علیکم جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اس امید نال کہ تسیں سارے ٹھیک ہووو گے۔ آہندے نیں اچھے دوست جیہڑے نیں نا، اوہ زندگی دا سرمایہ ہوندے نیں۔ تے اج دی ویڈیو وچ جناب عالی اپنے کوئی دوستاں دا ذکر تہاڈے نال کردے ہاں۔ گل ایہہ وے جناب عالی، 2018 وچ اسیں محکمہ پولیس وچ بھرتی ہو گئے۔ جس ویلے بھرتی ہوئے تے سانوں نا، اسیں انڈر ٹریننگ آہی تو نا سانوں پولیس لائن وچ رکھیا، بئی چلو ایتھے تسیں جیہڑا نا اپنی حاضری شاضری روز آ کے لوا کرو، کم شم ایڈا کوئی نہ ہی ہوندا۔ لیکن ایہہ وے کہ ساڈی حاضری جیہڑی آہی نا، اوہ ضروری ہوندی سی۔ اسیں روز سویرے سویرے جناب عالی ٹر جانا پولیس لائن وچ، تے اوتھے فیر اپنا نویں بیلی جیہڑے نیں اوہ ساڈے بنے، جنہاں وچوں جناب عالی دو ترے دوستاں دا اج ذکر کرنا ہے، جیہدے وچوں چوہدری علی عثمان دوتھڑ صاحب نیں، محمد عمیر راجہ صاحب نیں، مقدس حسین ورک صاحب نیں، امیر حمزہ صاحب نیں، تے آکاش انجم غوری صاحب نیں۔ ایہہ ساڈا مطلب چونہہ پنجاں بندیاں دا جیہڑا ہے نا، اوہ گروپ ہوندا ہے۔ اسیں مطلب لائن یا جدے وی اسیں مطلب جانا ہوندا اگاں پچھاں، اسیں سارے مطلب اکٹھے جیہڑا نا اوہ جاندے ہوندے۔ لیکن نقص اک آ رہیا ہے کہ دوپہری جنے وچوں دو ترے غائب ہو جاندے ہن، کوئی سمجھ نہیں مینوں آندی بئی جاندے کدے نیں۔ اوہ اک دو دن مطلب میں ویکھیا بئی کدے جاندے نیں، لیکن اوہ مینوں کوئی خاص سمجھ کوئی نہ آئی۔ پر میں وی انجے مطلب جیہڑا نا نارمل کیس لے لیا۔ اخیر جناب اک دیہاڑے میں نا اپنی الماری کھولنا تے پرنا میرا الماری چ پیا آہی، اوہنوں میں نا اپنا انج پھدیا تے پرنے دے وچ جناب عالی اک بوتل آہی۔ بوتل وچ جناب میں ویکھیا تے بوتل وچ آہی دودھ۔ اوہ کہانی بعد چ پتہ لگی بئی چوہدری علی عثمان دوتھڑ صاحب روز گھروں جناب عالی چنگا کاڑھ کے دودھ لے آندے نیں تے دوپہری ایہہ تے راجہ صاحب جیہڑے نیں، عمیر راجہ صاحب، ایہہ جا کے نا تے باہر آہ جیہڑے شکنجوی بنانے والے نیں، انہاں کول جا کے ٹھڈا کر کے تے ایہہ پیندے نیں۔ اوہ جس ویلے میں بوتل ویکھی اپنا دودھ دی، میں شرارتاً انج کیتا بئی میں اوہ بوتل جیہڑی اوہ ساری پی چھڑی، پی کے تے جناب عالی پانیاں دی بھر کے انجے اوتھے رکھ چھڑی۔ ہن جنے آئے جناب عالی پچھاں، انجے انہاں چادر وی میری وچ ولیٹی ہونے۔ تو چادر انہاں چائی جناب عالی، چادر چا کے تے ٹر گئے۔ جا کے تے شکنجوی والے نوں آہندے نیں، انج کر بئی جنیا، پا گلاسے وچ برف، تے آہ دودھ سانوں ٹھڈا کر کے دے۔ اوہ جے دودھ کڈھیا تو نرا پانی، تے مڑ ہکا بکا تے گھرے دیاں نوں کرے فون، بئی میں اج لسی پا دتی جے، کی پا دتا، نرا پانی۔ اس توں بعد جناب عالی اس واہوا تفتیش کیتی، بہرحال دوجے تریجے دن پتہ لگ گیا کہ دودھ کس پیتا۔ اگوں جناب عالی اسیں ٹریننگ تے ٹر گئے اس۔ تے دوتھڑ صاحب جیہڑے نیں نا، دودھ دے بڑے مطلب شوقین آن، تے بڑا دھیانے نال مطلب دودھ جیہڑے نیں نا اوہ پیندے ہوندے آن۔ ٹریننگ سینٹر وچ وی نا بڑے ہی اوکھے دیہاڑے کڈھدے آن۔ دودھ اوتھوں لبھدا تے ہائی، لیکن مطلب اوہ پانی شانی وی نرا ہوندا۔ بہرحال بڑے اوکھے دیہاڑے اوتھوں کڈھدے آن۔ اک واری اسیں ویک اینڈ تے مطلب گھر آئے تے واپسی جدوں اسیں گئے، اودوں وی چوہدری صاحب جناب عالی بیگ وچ دو بوتلاں جیہڑیاں نیں نا، اوہ دھریاں تے لے گئے۔ ہن کھانا شانا کھا کے تے اسیں جناب انجے واپس آئے تے میں نا کوئی شے نہ لبھدی پئی، کوئی جتی یا کی آہی، غالباً مینوں یاد نہیں۔ تو انجے میں نا اوہدی منجی تھلیوں ویکھیا تے تھلے جناب عالی گٹھے وچ مڑ دو بوتلاں دھریاں۔ سنگی جناب عالی مڑ اک نال رلایا، اوہ وی جناب عالی بوتلاں پی کے تے پانی دیاں بھر کے تے اوتھے رکھ چھڑیاں۔ جنا آیا پچھاں جناب عالی، آ کے اس مڑ ویکھیا تے بوتلاں وچ جناب عالی مڑ پانی۔ مڑ خیر ہن اسے ویلے سمجھ آ گئی بئی کیہدا کم ہے۔ بہرحال جوان نے وٹ بڑا میرے تے۔ وقت جناب عالی گزریا، سیال آ گیا۔ ہن جناب جیہڑے مقدس حسین ورک صاحب آن نا، اوہ مطلب ہے گھروں دال بڑی VIP جیہڑی ہے نا، اوہ بنوا کے لیاندے ہوندے ہن۔ تے انہاں جناب عالی دال بنوا کے لیاندی تے انہاں دا جیہڑا اوہ آہی نا، اوہ مطلب ٹفن چنگا وڈا آہی، چنگا انہاں بھر کے آندا۔ تے انہاں دے جناب عالی اوہ بکسے وچ پئی ہوندی ہے، جس ویلے کسے دا دل کرنا، اس جناب عالی جانا، دو چمچیاں لانیاں تے لا کے سائیڈے ہو جانا۔ ہن جناب عالی اک واری کیتا انہاں کی، بس اوہ تھوڑی جیہی جس ویلے رہ گئی نا دال، علی عثمان تے نال اس امیر حمزہ، تے انہاں جناب دوواں رل کے کیتا کی نا، اوہ ساری جناب عالی جیہڑی بچی کچی آہی نا، اوہ کھا پی کے خالی ڈبہ جیہڑا آہی نا، اوہ انہاں کیتا کی بئی میرے بکسے چ دھر چھڑیا۔ تے آیا جناب عالی مقدس، اس آ کے ویکھیا تے اوہ وچ ڈبہ کوئی نہ۔ میں کہیا، یار، ایہہ بڑی ماڑی گل ہے، کسے کھانا آہی تاں اونج کھا لیندا ہے، کیہڑی مطلب ہے کسے چول ماری بئی ڈبے ہی چا لیا۔ تفتیش شروع ہو گئی جناب۔ میں کہیا، انج ہے یار، گل بڑی ماڑی ہے، سارے بندے آپو اپنے نا بکسے چیک کراؤ۔ ساریاں دے جناب عالی بکسے پھولے، لیکن کوئی شے جناب سانوں کوئی نہ لبھی۔ اینڈ تے جناب عالی بہہ گیا یار، اینڈ تے جناب عالی بہہ گیا، بس سوچیے گیا کدے ڈبہ۔ اخیری جناب ہن او جنہاں کیتا ہئی کارا، انہاں آکھیا بئی ایہہ جیہڑا وڈا انویسٹیگیشن افسر بنیا اے، اپنا بکسا وی جیہڑا اے، او وی چیک کرائے۔ میں آکھیا ٹھیک اے، میرا وی بکسا چیک کر لو۔ او جناب جے میرا بکسا کھلیا تے ڈبہ وچ پیا تے خال مخالی۔ ایہہ جناب عالی نا میرے توں انہاں دو تروں بوتلاں دا جیہڑا نا، او مطلب اے بدلہ لیا۔ ایہہ جناب عالی ڈھیر ساریاں یاداں نیں جنہاں تے مطلب اے گل کرنے تے ٹریے نا، تے او مطلب اے گلاں ختم کوئی نہیں ہونیاں۔ بہرحال جناب عالی چنگے بیلی تے انہاں نال گزاریا وقت جیہڑا نا، او بندے نوں ہمیشہ یاد رہندا اے۔ ہن کوئی کداؤں اے جناب عالی تے کوئی کداؤں اے، لیکن ایہہ وے کہ پرانیاں گلاں جیہڑیاں نیں او یاد کر کے بڑا ہسی دا اے تے ذہن جیہڑا او فریش ہو جاندا اے۔ تے ایہدے نال ہی جناب عالی اج دی ویڈیو ختم کردے آں۔ اللہ حافظ۔